ساڈا دین ایمان اس نعرے طوفان دیاں کے چھدتے اپنی جان کوئی بھاوے سندھی بلوچی بھاوے خان پٹھان اس نعرے نر گونجے اج دے سارا پاکستان لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ سارے امیر نے فرمایا نچن والے دے پتر آزادی دی ٹوٹ جانے نے بینڈ دے باجے ٹوٹ جانے نے ساز سانو اپنے آقا دی ذات تے بڑائی ناز سمجھن والے سمجھ گئے اے ڈاڈھا اوکھا راز سمجھن والے سمجھ گئے اے ڈاڈھا اوکھا راز تسی ایک ممتاز میں ماری آئے آج سارے نے ممتاز دبے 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 لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک پہلا الیکشن 2018 دا سارے پارٹی حکمت سے کھڑی آئی ایتا او کچھ ہاں جڑا ایمان نال دسائے نے پتہ نہیں لکایا چکھائے نے سنو سارے پارٹی حکمت سے آئی تحریک لبیک دے سب تو زیادہ ووٹ 3 نمبر تے پورے پاکستان دے اندر اور جملہ سننے توجہ دے نال کہ لکھ مقابل سامنے آمن ہونی نی تصحیح ایک مدرسے دا مولوی کھڑا ہونے تے 5 مربے والے ایم ایل اے دے لتاں کھڑے کمدے ہون یہ دین دی پاور ہے مولوی دی پاور نہیں حضور توجہ لکھ مقابل سامنے آمن ہونی نی تصحیق سمجھن والے سمجھ گئے اے نقطہ اے باریک سن کے نہ کئیاں لوکاں دی نکل جاندی اے چیخ اے ایری غیری پارٹی نہیں ہے سنیاں دی تحریک لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک حضور پیغام سنے تو وقت دا علم و دین ہووے تیرے ہاتھ وچ تیز خنجر ہووے رہے ہر گستاخ تے تو پرے تیرا ہر گستاخ کو ڈر ہووے کرے واصل جہنم اس کتے نو بھاویں اس گستاخ دا گھر ہووے اوے گستاخ دا قتل ضروری ہے بھاویں تے گبر نر ہووے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک سکھ قرار تے کل یہود ہے لبیک نعرے بڑی پاور ہے بڑی میں چیلم دے ہوتے ہیں بابا جی دے چیلم دے تے وہ ایسے جو آگے جو میں اندہ پیا ساتھ بھی فرمایا تو اپنے اپنے ٹرمپ کو دے ساری تیرے نال گالی ساری امریکہ دے نال گالی سنو سکھ قرار تے کل یہودی دہشت گرد تے بم بارودی سن لبیک دا نعرہ ظفر ہن وی ڈردے ٹرمپ تے مودی لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول آخری باری میں ہاتھ چاہتے نہیں بلکہ کھڑے تھے یہ حضور دا نام ہے خدا دی قسم جڑا کھڑا تھی نا